إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ آقت درود تے سلام پڑھیے، ہر گھڑی نالے صبح و شام پڑھیے، ہر گھڑی نالے صبح و شام پڑھیے۔ پڑھیاں درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ آؤ اج رل ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، اپنا بلندی تے نصیب کریے۔ جنت نو جاون لئیو راواں مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ آقا دے یاراں دا تو یار بن جا، اونا دا تو پکا پہرےدار بن جا۔ آقا دے یاراں دا تو یار بن جا، اونا دا تو پکا پہرےدار بن جا۔ اونا نو حضور تو دعاواں مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ یاد کر ویلا اس یار غار دا، گود سی صدیق دی تے مکھ سرکار دا، گود سی صدیق دی تے مکھ سرکار دا۔ رج کے دیدار لئیو تھاواں مل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ ہر قسم دی حمد و ثنا، بڑائی کبریائی تنہائی بادشاہی اللہ رب العزت دے واسطے۔ اللہ پاک دیاں جنیاں بھی تعریفاں بیان کیتیاں جان تھوڑیاں نے، بے شمار درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے۔ عزیز بھائیو، بزرگو، ساتھیو، پردے دے اندر بیٹھ کے سن والی ماؤں اور بہنوں، اج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک اس موضوع تے انتخاب کیتا گیا ہے۔ درود پڑھن دے فائدے کی نے، درود دی فضیلت کی ہے۔ میں اللہ دے کولو دعا کرنا اللہ پاک منو حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے، اور اللہ پاک میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ چاہے کوئی درس ہوئے، چاہے خطبہ جمعہ ہوئے، چاہے کوئی چھوٹا موٹا پروگرام ہوئے، جدو بھی کوئی حدیث شروع کی جاندی ہے ان دے وچ سب تو پہلا لفظ بولا جاندہ ہے سونے نبی حضرت محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے لفظ استعمال کیتا جاتا ہے تے جدو سونے نبی دا نام آمنا تے اسی کی پڑھنا ہے؟ صلی اللہ علیہ وسلم۔ بار بار کہن دی ضرورت نہ پوے، اج دا خطبہ سن کے پھر علماء کرام مجبور ہوندے نے بار بار کہندے نے بھئی بولو سبحان اللہ یا صلی اللہ علیہ وسلم آکھو۔ اینا کو بندے نو علم ہونا چاہیے کہ نبی دا نام آوے تے درود ضرور پڑھنا چاہیے، سنگنا نہیں چاہیے، چکنا نہیں چاہیے، سونے دا سونا نام آئے، کیوں بھی نبی سونے ہے ایسے کہ نہیں، شک تے نہیں نہ ہے گا۔ پھر درود پڑھن لگیا سنگنا نہیں، اسی کدی ٹی وی ویکھن لگے سنگے ہیں، گندی فلم لگی ہوئے، گند لگا ہوئے، نمازی بھی جا کے بہ جان دے، مولوی صاحب بھی، وڈیرے بھی، بزرگ بھی، حاجی صاحب بھی آکھ لے یار کوئی نہیں جھٹ کو ویکھ لئیے کچھ نہیں ہوندا۔ تے نبی دا جدو پیارا تے مٹھا تے سونا نام محمد صلی اللہ علیہ وسلم آنا ہے تے اسی جننے بھی جمعے زندگی جے پڑھنے نے درود تو پیچھے ہٹنا نہیں۔ اے نہیں کہ آئی دا جمعہ درود تے آج ہی پڑھنا تے پھر چھٹی نہیں میرے ویر۔ ایسے پر یہ موضوع انتخاب کیتا ہے، منتخب کیتا ہے تاکہ اسی درود پڑھن والے بن جائیے۔ آئیے سنیے پیار تے محبت یا باتاں قرآن مجید فرقان حمید دے وچوں جیڑی میں ایت کریمہ تلاوت کیتی سورۃ الاحزاب آیت نمبر 56۔ اس ایت کریمہ دے اندر رب العالمین نے کی اعلان فرمایا ہے، اللہ دے قرآن نو پوری توجہ دے نال سننا ہے، کان لا کے۔ رب العالمین نے کی فرمایا، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ پاک نے قرآن مجید فرقان حمید اندر اعلان فرما دیتا، سورۃ الاحزاب آیت نمبر 56۔ اللہ پاک کی فرما دینے رب دا قرآن کی کہہ رہا ہے، بے شک اللہ اور اس دے فرشتے سونے نبی تے درود پڑھ دینے۔ کی پڑھ دینے بھئی؟ درود پڑھ دینے۔ آئی دا خطبہ سن کے تسی وچوں کتے کتے پریشان بھی ضرور ہونا ہے۔ آج اسی نوے نوے مسئلے سن لینے جنہ دی وضاحت نہیں نکلی سی، آج انشاءاللہ ونڈا کٹ دیواں گے۔ پوری توجہ کرنی ہے، پورا دھیان چاہیے، میرے وال ویکھنا ہے، حدیث وال ویکھنا ہے، توجہ کرنی ہے۔ اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے، بے شک اللہ اور اس دے فرشتے سونے نبی محمد صلی اللہ علیہ وسلم تے درود بھیج دینے۔ اے ایمان والیو، اے ایمان دا دعویٰ کرنے والو، تسی بھی سونے نبی دے درود بھی پڑھو تے سلام بھی پیش کرو۔ آئیے سنیے اج وانڈ کٹ دیئے، اللہ دا درود کیے، فرشتہ دا درود کیے، تیرا تے میرا درود کیے۔ تو جمعے تے بڑے سنے نے علماء کرام ایت کریمہ ضرور پڑھ دینے، بے شک اللہ بھی درود پڑھ دائے تے فرشتے بھی درود پڑھ دینے سونے نبی دے تے مسلمان بھی درود پڑھ دینے۔ کدی اے بھی وانڈ کدی سنی یا تو اڈے علم اندر ہے کہ اللہ دا درود کیڑا ہے، فرشتیاں دا کیڑا ہے تے تیرا تے میرا کیڑا ہے؟ کیوں بھی پتہ ہے اس چیز دا؟ جے تا پتہ ہے پھر تا بڑی چنگی گل ہے۔ لیکن 100 وچوں ایک یا دو عالم دین ملن گے جڑے وانڈ کڈن گے۔ اللہ نے درود کیڑا پڑھیا نبی تے، فرشتہ نے کیڑا پڑھیا؟ صرف ایت پڑھی، سادہ ترجمہ کیتا، قاری صاحب اگے ٹور پہ۔ ہن عوام نو کی پتہ ہے، مجمع نو کی پتہ اللہ دا درود کی ہے، فرشتہ دا درود کی ہے؟ کیوں بھی پتہ ہے؟ جھوٹ نہیں مارنا مسیتے بیٹھ کے، نہیں پتہ۔ آج انشاءاللہ دسنا ہے رب دا درود کی ہے، رب دا درود کی ہے۔ رب درود پڑھدا ہے سونے نبی دے اتے
تے فرشتے بھی درود بھیجتے نے، تو تے میں بھی درود بھیجنے اور بھیجتے رہنا ہے۔ آئیے سب تو پہلے اللہ دا درود دسنا چاہنا۔ اللہ دا درود کی ہے؟ صحیح بخاری کھولو، کتاب التفسیر کھولو، ان دے وچ ونڈ موجود ہے۔ امام بخاری نے ونڈا کر چھڑیا ہے۔ اللہ دا درود کی ہے؟ اللہ سونے نبی دے درجے بلند کر دینے۔ اللہ سونے نبی دے درجے بلند کر دینے۔ اللہ سونے نبی دی شان بیان کر دینے۔ جے اجے بھی سمجھ نہیں آئی، پورے قرآن پاک دے وچ جتھے جتھے رب العالمین نے سونے نبی دی شان بیان کیتی ہے، وہ سارے دا سارا نبی تے درود ہے۔ کیوں بھی وانڈ دی سمجھ آ گئی؟ پورے قرآن جتھے نبی دی رب شان بیان کرے، اور سونے نبی اتے کی ہے؟ درود ہے۔ درجے بلند کرنا اللہ دا درود ہے، نبی دی شان بیان کرنا اللہ دا درود ہے۔ تو پوچھیں گا کی درود ہے؟ آئیے سنیے پہلا درود اسا، بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن سننا ہے، دھیان کرنا ہے، پھر قرآن سننا ہے بھائی۔ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ۔ اے اللہ دا درود نبی سونے واسطے۔ اگے کی فرمایا؟ رب دا قرآن سنتے، رب دا درود سن۔ میرے ویر میری عادت وانڈ کڑنی تاکہ میرے ویرانوں میرے بزرگانوں سمجھ آ جائے۔ اللہ دا درود سنو تے اپنا ایمان اپنا ایمان تالا کرو۔ رب کی اعلان کر رہے نے، أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ اے اللہ دا درود کتے رب دا قرآن کہہ رہا ہے، وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ اے سونے رب دا سونے نبی دے اتے درود کتے رب دا قرآن کی کہہ رہا ہے، نون والقلم وما یسطرون۔ اے سارے دا سارا کی ہے؟ پورا قرآن پڑھیا پیا ہے۔ جتھے جتھے اللہ پاک قرآن پڑھ، اللہ دا قرآن نبی دی شان دے اندر اتریا ہے، وہ سارے دا سارا اللہ دا سونے نبی دے اتے درود ہے۔ اگر میرے ویر ایتے کریمہ ایتا پڑھ دے جائیے، قرآن مک نہیں سکتا۔ سپارے پرے پہنے 30 پارے نے، جتھے جتھے اللہ نے سونے نبی دی شان بیان کیتی ہے۔ میرے ویرو گل نو پلے بن لو، جمعے تو بعد کوئی تانوں مسئلہ پوچھ لیندا ہے، او بھائی تو وہابی بنیا پھرنا ہے، پکا نمازی بنیا پھرنا ہے، سانو اے دس اللہ دا نبی تے درود کیے بھونگی والا تینوں مسئلہ یاد ہو جانا چاہیے۔ جتھے جتھے اللہ نے نبی دی شان بیان کیتی ہے، بولو سارے دا سارا اللہ دا درود نبی دے اتے۔ سبحان اللہ۔ آئیے دھیان کریے تے توجہ کریے، اگلی ونڈ دسدا واں۔ فرشتہ دا درود کیے؟ فرشتہ دا درود سنو، تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی جامع ترمذی دے اندر حدیث موجود ہے۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث توجہ دے نال، ایک فرشتہ کہن لگا، ایک فرشتہ اللہ نو کہندا پیا، او میرے مالکا میرا زمین تے جان نو بڑا جی پیا کردا ہے، میں اللہ سونے تیری زمین تے جانا چاہنا۔ اللہ پوچھتے نے، اے میرے فرشتے تو زمین تے پہلے نہیں گیا؟ فرشتہ کہندا اللہ سونے میں آج تک زمین تے نہیں گیا۔ اللہ دے نے ہون جان دی تینوں کی لوڑ پہ گئی ہے، ہون تو جا کے زمین تے کی کرنا ہے؟ اللہ سونے میرا جی کرتا ہے مدینے جا کے سونے نبی تے درود تے سلام پیش کر آواں۔
مدینے جا کے سونے نبی تے درود پڑھاواں، سونے نبی تے سلام پیش کراواں، صدقے تے قربان جائیے۔ او میرے ویر جڑا فرشتے دا سلام تے درود اون دی وضاحت کی ہے ونڈ کی فرشتے درود کیویں بھیج دے نے۔ فرشتے سونے نبی واسطے رحمت دیاں دعاواں کر دے نے۔ فرشتیاں دا درود کی ہے نبی واسطے رحمت دی دعا کرنا۔ دو چیزاں سمجھ آ گئی ہے نا، رب دا درود اللہ دی شان، اللہ جتھے جتھے قرآن چ شان بیان کیتی سونے نبی دی، وہ رب دا درود ہے۔ فرشتے سونے نبی واسطے رحمت دیاں دعاواں کردے نے، اے فرشتیاں دا کی ہے درود ہے۔ کیوں بھی ان سمجھ آ گئی ہے نا کہ مسئلہ کیویں ساری زندگی لانگی ہے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، فرشتے بھی درود پڑھتے ہیں، رب بھی درود پڑھتا ہے، لیکن سانو دسیا کسی نہیں ونڈ کی یہ درود کیڑے کیڑے نے۔ جا کے پھر درود پیش کیتا فرشتہ نے۔ ہن تیرا تے میرا درود کیے، تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث۔ اس تو پہلے میں چھوٹا یا تینوں واقعہ سنا دیواں۔ فضیلت الشیخ حضرت مولانا عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ، اللہ انہوں دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے۔ انہوں نے نوجواناں وچوں نہ میں سنا نہ تسی سنا، جڑے بزرگاں نے بھاویں سنیا ہوئے، اللہ دے ولی بندے سن، نیکوکار انسان سن۔ انہوں دے بیٹے عبد الباسط صاحب ایک پنڈ اندر تقریر کرنے گئے، چلے گئے عبداللہ صاحب، تقریر کیتی اینا قرآن پڑھیا، اینا قرآن پڑھیا، چڑیاں لا چھڑیاں، قرآن ہی پڑھا یا سی شیخ محترم نے۔ تقریر جدو مکمل کیتی، صبح جناب دوسرے قاری صاحب نے درس دیتا، بریلویاں دے قاری صاحب نے درس وچ کہن لگے اہل حدیثاں دے راتی قاری ایسی جنہاں نے قرآن پڑھے اینا قرآن تے ہے ہی کوئی نہیں رہا۔ یہ انہاں واقعہ اپنی زبانی سنایا ہے، اینا قرآن تے ہے ہی کوئی نہیں جنہ انہاں دا مولوی قرآن پڑھ گیا۔ یقین جانو قرآن پڑھ دے سی تے موتی رول دے سی نبی دی شان اندر۔ آئیے ہن میں دسنا چاہنا تیرا تے میرا درود کی فرشتہ ہی درود ہی سمجھ آ گئی ہے نا۔ فرشتے سونے نبی واسطے رحمت دیاں دعاواں کردے نے، سونے نبی واسطے بڑیاں بڑیاں قیمتی دعاواں کردے نے۔ تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح البخاری اندر موجود ہے، ان دی ونڈ کرنا چاہنا۔ یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اے ایمان والیو تسی بھی زیادہ تو زیادہ کثرت نال درود پڑھیا کرو، زیادہ تو زیادہ سونے نبی تے درود پڑھیا کرو، سون لگیا بھی درود پڑھیا کرو، اٹھن لگیا بھی درود پڑھ لیا کرو، سواری تے بیٹھے بھی درود پڑھیا کرو، مسجد چ بیٹھے بھی درود پڑھتے رہا کرو، قدم قدم تے درود پڑھتے رہا کرو۔ سونے نبی تے سونے صحابہ سونے نبی دی خدمت عالیہ دے اندر آئے نے، سونے نبی دے دروازے تے آئے نے، صحیح بخاری دے اندر موجود ہے۔ آکے سونے نبی رو سوال کردے نے فَكَيْفَ نُصَلِّي عَلَيْكَ، اللہ دے نبی جی اسی توڑے دے کیویں درود پڑھئے، دھیان کرو، فَكَيْفَ نُصَلِّي عَلَيْكَ، اللہ دے نبی جی سانو دس دے وہ اسی توڑے دے کیویں درود پڑھئے۔ وہ بھونگی والے جتوں مسئلے دی سمجھ ناوے پوچھ لیا کرو، اپنے کو لوٹ مسئلے نہیں بیان کرنے چاہی دے۔ جڑی حدیث دا علم نہ ہوئے کسے عالم دین دے کو لو پوچھ لئی دیئے، جی جن زندگی گزارن دا طریقہ نہ آدھا ہوئے سلیقہ نہ آدھا ہوئے پوچھ لئی دے۔ سونے نبی دے سونے صحابہ جدوں کسے مسئلے دی سمجھ نہیں آدھی سی سدھے سونے نبی دے دروازے تھی جاندے، اللہ دے نبی جی کتے اسی غلطی نہ کر لئیے، خطا نہ کر لئیے، سانو درود دس دے وہ کیویں پڑھنا ہے۔ سونے نبی نے فرمایا قولو اللہم
صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اے میرے صحابہ اے درود پڑھنا ہے سبحان اللہ کیڑا درود پڑھنا ہے درود ابراہیمی جنوں کہندے نے یقین جانو جدو صبح دا ٹائم ہوندا ہے سجیوں بھی درود پڑھیندا پیا ہے کھبیوں بھی درود پڑھیندا پیا ہے میں ممبر رسول تے کھڑا ہوں کے اعلان کر رہا یقین جانو درود دی ڈانڈ پھیلانے آ لفظاں دی ادائیگی دا نہیں پتا اللہم صلی علی محمد والا آل محمد کیوں بھی والا آل محمد کی معنی بنیا اللہم صلی علی اے اللہ درود بھیج کندے ہوتے اللہم صلی علی محمد وعلا آل محمد درود کا ترجمہ ہے اللہ درود بھیج محمد صلی اللہ علیہ وسلم تے اور محمد صلی اللہ علیہ وسلم دی آل تے جے کریے اللہم صلی علی محمد وعلا آل محمد اللہ درود بھیج محمد تے وعلا آل محمد اور نہ بھیج محمد دی آل تے وعلا آل محمد واو اور لام نہیں اللہ نہ درود بھیج لفظ کی پڑھنا ہے وعلا واو عین لام کھڑی زبر لا وعلا یقین جانو سجو بھی ادھروں درود غلط ہے ادھروں بھی درود غلط ہے ایک صبح صبح پڑھتا ہے کما بارک تعالی کما بارک وہ پائی راہ دے نال زینی راہ تے زبر ہے جے درود غلط پڑھاں گے ثواب نہیں ہو ملنا میرے ویر دنیا داری دے سارے کام کرنے آ سارا دن محنت مزدوری کرنے آ سارا دن زمیندارا کرنے آ کوئی 5-4 منٹ لا کے کسے بھی کاری دے کول بہ جا کر کاری صاحب سونے نبی دے درود پڑھن دی شان بڑی ہے سونے نبی دے درود پڑھیے فائدے بڑے نے سونے نبی دے درود پڑھیے تے ثواب بڑا ملدا ہے کاری صاحب سانو چج دے نال درود تے یاد کرا دیو سونے نبی نے فرمایا میرے صحابہ اے درود پڑھنا ہے تینہ دروداں ہی سمجھ آگئی رب دے درود دی فرشتہ دے درود دی ساری جڑی آدم دی اولاد ہے انہاں دا درود کی اللہم صلی علی گھج وج کے پڑھیا کرو صبح بھی پڑھیا کرو شام بھی پڑھیا کرو چلتے پھرتے ٹردے پھرتے زیادہ تو زیادہ درود پڑھیا کرو آئیے سنیے فائدہ کی ہوئے گا تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح مسلم دی بیان کرا اس تو پہلے تھوڑی جی میں وانڈ کر دیواں جڑا درود پڑھا جاندہ ہے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ جڑا اے درود پڑھا جاندہ ہے اللہ دی قسم اٹھا کے کہنا نہ میرے سونے نبی نے دسیا ہے میں اللہ دی قسم اٹھا کے کہنا اے درود ابو بکر صدیق نے نہیں پڑھا میرے ویر میں ممبر رسول تے کھڑا ہو کے کہنا پیارے عمر بن خطاب نے درود نہیں پڑھا حضرت عثمان غنی نے درود نہیں پڑھا حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اے درود نہیں پڑھا حضرت ابو ہریرہ نے اے درود نہیں پڑھا ماں جی عائشہ صدیقہ نے درود نہیں پڑھا ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہ نے درود نہیں پڑھا حضرت حسن نے اے درود نہیں پڑھا حضرت حسین نے درود نہیں پڑھا انہاں کیڑا درود پڑھا درود ابراہیم پڑھا الفاظ تے بڑے پیارے نے انہاں دے معنی بھی بڑے پیارے نے وہ میرے ویر میں کیوں نہ اے درود میں کیوں نہیں یہ درود پڑھتا ان دی وجہ کی ہے الفاظ جننے مرضی پیارے عربی دے تیار کیتے جان وہ جنہ لفظاں تے نبی دی مور نہ لگے اسی وہ پڑھنا چاندے
نہیں پڑھاں گے لفظ جننے مرضی پیارے ہون جننے مرضی موٹے کر کے لکھے ہون وہ میرے ویر جڑے سونے نبی دی زبان دے وچوں درود والے لفظ نہیں نکلے وہ اسی درود نہیں پڑھ سکتے اسی او درود پڑھاں گے جڑا سونے نبی دی زبان دے وچوں نکلے وہ درود پڑھن دے بڑے فائدے نے انہاں دا اجر و ثواب بھی بہت زیادہ ہے پھر ساڈے اُتے الزام کی لگدا ہے اے وہابی درود پڑھ دے کوئی نہیں انہاں نوں درود نال پیار ہی کوئی نہیں آئیے سن لے توجہ دے نال ادنے جے طالب علم دے کولو او میرے ویر جے ساڈی فجر دی نماز اگر اسی فرضاں اندر درود نہیں پڑھاں گے ساڈی فجر قبول نہیں ہو اگر اسی ظہر پڑھاں گے ظہر اندر درود نہیں پڑھاں گے ساڈی ظہر قبول نہیں ہو اگر اسی عصر دی نماز پڑھاں گے عصر میں درود نہیں پڑھاں گے ساڈی عصر قبول نہیں ہوئے گی اگر مغرب پڑھاں گے عشاء پڑھاں گے تہجد پڑھاں گے اشراق پڑھاں گے جنیاں نفلی نمازاں پڑھاں گے اگر نبی تے درود نہیں پڑھاں گے ساڈی نماز قبول نہیں ہوئے گی ساڈا وطر قبول نہیں ہوئے گا ساڈیاں سنتاں قبول نہیں ہون گیا ساڈے فرض قبول نہیں ہون گے اگر جنازہ پڑھاں گے او دھیان کری توجہ اگر جنازہ پڑھاں گے سونے نبی تے درود نہیں پڑھاں گے جنازہ قبول کون کہندا سی درود نہیں پڑھ دے وہ ساڈے مدرسے چیک کر کے ویکھ لو نمازاں چیک کر کے ویکھ لو ساڈیاں کلاساں چیک کر کے ویکھ لو ہر نماز اندر درود پڑھیا جاندا ہے ہر سنت دے اندر درود پڑھیا جاندا ہے ہر فرضی نماز اندر درود پڑھیا جاندا ہے آئیے صحیح مسلم سنیے تے اپنا ایمان تازہ کریے تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی میں آج درود دی آواز بھی آن دیئے ہر جمعے اندر ایویں آواز آنی چاہی دیئے درود دی فضیلت سنو دے اپنا ایمان تازہ کرو پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی صحیح مسلم دی حدیث سنو سونے نبی نے فرمایا جدو مؤذن اذان پڑھتا ہے جڑا میں مسئلہ دسن لگا تیرا میرے اختلاف ضرور پہچانا ہے تو کہنا قاری صاحب زندگی گزر گئی ہے کسے مولوی نے وانڈ نہیں کٹی لیکن جڑا علم موجود ضرور دسانگا اور گرنٹی شدہ گل کرندہ آتیاں صحیح مسلم دے اندر موجود ہے جدو مؤذن اذان دیندہ ہے سونے نبی کہندنے جی میں مؤذن پڑھدا نال نال پڑھ دے جاؤ اللہ اکبر مؤذن نے بھی آکھے تے تم ہی کہنا ہے جدو مؤذن اگلا لفظ پڑھدا ہے تم ہی پڑھنا ہے تے مؤذن نے بھی پڑھنا ہے تے تم ہی پڑھنا ہے میں گل مختصر کرنا چاہنا جد مؤذن کہندا شہد ان محمد رسول اللہ ایتھے کی پڑھنا ہے نہیں پڑھنا اشہد ان محمد رسول اللہ تے صلی اللہ علیہ وسلم نہیں پڑھنا کیوں بھی اختلاف بنے جے کو چاند ویرانو پتہ ہے تے ماشاءاللہ بڑی چنگی گل اختلاف بندا ہے لیکن جتھے سکے بند حدیث آ جاوے اختلاف بندا سونے نبی نے فرمایا جی میں مؤذن پڑھے ہوں میں پڑھ دے جاؤ جدو حی علی الصلاۃ کہیں ادو نال وانڈ کڈی گی لا حول ولا واضح حدیث موجود باقی الفاظ جی میں مؤذن نے پڑھے ہوں میں دھیان کرو بڑی نقطے دی گل جے صلی اللہ علیہ وسلم نہیں کہنا جدوں اذان مکمل ہوگی حدیث موجود صحیح مسلم دی ثم صلو علیہ پھر میرے تے درود پڑھو پھر میرے تے نہ پہلے پڑھنا جائز نہ وچکار ثم صلو علیہ پھر پڑھو کدوں جدوں اذان مکمل ہوگی جدوں اذان مکمل ہوگی ادو درود پڑھنا جائز ہے اگر کوئی وچ پڑھ لیندا میں فتویٰ نہیں لاندا میرا کم ہے حدیث نو بیان کرنا نہ وچ پڑھنا چاہیے نہ شروع دے اندر پڑھنا چاہیے جدو اذان مکمل ہو جائے سونے نے فرمایا ثم صلو علیہ پھر میرے صحابہ میرے تے درود پڑھنا ہے اے میرے سونے نبی نے ونڈ کر دیتی ہے آئیے دھیان کریے تے توجہ کریے تیرے تے میرے پیر مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث سن تیرا ایمان تازہ ہو جائے۔ آمینہ دے در یتیم کے نات سنے نبی نے فرمایا، آمینہ دے در یتیم نے فرمایا اولا الناس بی یوم القیامت اکثرهم علی صلاۃ۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جامع ترمذی دے اندر حدیث موجود ہے، فرمایا جدو کل قیامت دا دن ہوئے گا، لوگاں دے وچوں سب تو زیادہ میرے قریب او بندہ ہوئے گا، بالکل میرے قریب او بندہ ہوئے گا جنہیں لوگاں دے وچوں سب تو زیادہ میرے تے درود پڑھیا ہوئے گا۔ صدقے تے قربان جائیں میرے ویر تو ظہر بھی پڑھ لینا، بعد تے بھی کوئی 10-20 واری 50 واری 100 واری درود پڑھ لیا کر، صبح دے ٹائم بھی درود پڑھ لیا کر، موٹر سائیکل چلاندے بھی درود پڑھ لیا کر، تیرے سارے معاملے درست ہو جان گے۔ اگر تیرے دل دی خواہش ہے، اگر تیرے دل دی تمنا ہے قیامت دا دن ہوئے سونے نبی دے قریب ہو جاوا، سونے نبی دے بالکل قریب ہو جاوا۔ سونے نبی نے اپنی سونی زبان فرما چھڑیا، قیامت دا دن ہوئے گا سب تو زیادہ میرے قریب او ہوئے گا جڑا زیادہ درود پڑھدا ہوئے گا۔ پھر کسے درد دل نے بڑا پیارا ترجمہ کیتا دے کی فرمایا، اوہ ساڈا نبی سانو جان تو پیارا کہ جنوں سارا جگ جاندا، ساڈا او دے بن ہونا نہیں گزارا کہ جنوں سارا جگ جاندا۔ جندہ نبی تو بغیر گزارا ہو سکتا پاویں نہ بولے، وہ جندہ نہیں گزارا ضرور بولے گا۔ ادھر دھیان کریتے تڑپ جاویں، وہ ساڈا نبی سانو جان تو پیارا، کیوں بھی جان تو پیارا ہے کہ نہیں؟ وہ ساڈا نبی سانو جان تو پیارا کہ جنوں سارا جگ جاندا، ساڈا او دے بن ہونا نہیں گزارا کہ جنوں سارا جگ جاندا، ساڈا او دے بن ہونا نہیں گزارا کہ جنوں سارا جگ جاندا۔ آقا دیاں صفتاں میں ہر روز کرانگا، پاک رسول تے درود بھی میں پڑھانگا۔ تسی بھی پڑھو گے نا؟ آقا تے درود اسی ہر روز پڑھانگے، نالے لاوانگے اسی گلی گلی نارا کہ جنوں سارا جگ جاندا۔ اوہ ساڈا نبی سانو جان تو پیارا کہ جنوں سارا جگ جاندا، ساڈا او دے بنا ہونا نہیں گزارا کہ جنوں سارا جگ جاندا۔ ختم نبوت دا تاج سجایا ہے، ختم نبوت دا تاج سجایا ہے، تحفہ نماز بکمال لے کے آیا ہے، وہ گیا فلکت نبیاں دا لاڑا، نہیں سمجھ آئی، وہ گیا فلکت نبیاں دا لاڑا، وہ جنوں سارا جگ جاندا، وہ ساڈا نبی سانو جان تو پیارا کہ جنوں سارا جگ جاندا۔ آخری جملہ تڑپ جاویں، اللہ سانو لے چل مکے تے مدینے نو، کیوں بھی جانا چاہتے ہو مکے تے مدینے؟ انشاءاللہ اللہ کوئی کڑی ایسی ہوندی ہے تیرے ماڑے تے غریبڑے جا بندے دعا کر لا ساڑا ایسے سال ہی ساڑی سن لے۔ اللہ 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 سانو لے چل مکے تے مدینے نو، اللہ سانو لے چل مکے تے مدینے نو، زم زم پیے جا کے ٹھنڈ پوے سینے نو، وہ نالے چمیے جا کے حجر اسود سارا کہ جنوں سارا جگ جاندا، وہ ساڈا نبی سانو جان تو پیارا کہ جنوں سارا جگ جان
جاندا ساڈا او دے بن ہونا نہیں گزارا کہ جنوں سارا جگ جاندا تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترمذی دے اندر حدیث موجود ہے دھیان کری توجہ کری پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے دے کول میرا ذکر کیتا جاندا ہے جن دے کول میرا میٹھا تے سونا نام لیا جاندا ہے جڑا میرا نام سن کے درود نہیں پڑھدا بونگی والے نوٹ کر لو سانو انہاں چیزاں دا علم ہونا چاہیے پیارے پیغمبر نے فرمایا آمینہ دے در یتیم نے فرمایا جڑا میرا نام سن کے درود پاک دی چھل نہیں ہو پاندا فرمایا بخیل بندہ ہے کنجوس بندہ ہے وہ خائن بندہ ہے وہ نبی دا میٹھا تے پیارا نام آوے گج کے بولنا ہے حضرت محمد صلی اللہ علیہ وسلم اربوں تے کھربوں مرتبہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم آج اگلی حدیث سنیے تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابن ماجہ دے اندر حدیث موجود ہے من نسی الصلاۃ علیہ خطیہ طریق الجنہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میرے تے درود پڑھنا بھول گیا وہ میرے ویر مسئلہ یاد کر لے بڑی بڑی گل دسن لگا ابن ماجہ دی حدیث بیان کردا پیا فرمایا جڑا بندہ میرے تے درود پڑھنا بھول گیا تو صبح ٹائم بھی بھول جانا نماز نہیں پڑھدا درود نہیں ہو پڑھدا شام ٹائم بھی بھول جانا نماز نہیں ہو پڑھدا درود نہیں ہو پڑھدا کنے کنے تیرے جمعے ضائع ہو جاندے نے کنیاں کنیاں نمازاں ضائع ہو جاندیاں تیری زبان تے نبی دا نام نہیں آندا تیری زبان تے درود پاک نہیں آندا میرے سونے نبی دا فرمان نوٹ کر لے سونے نبی دی حدیث نوٹ کر لے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میرے تے درود پڑھنا بھول گیا او جنت دا رستہ بھول گیا اسی جمعہ پڑھنے واسطے آئے اللہ جنت دے وے ظہر پڑھنے اللہ جنت دے وے عصر تے مغرب پڑھنے اللہ جنت دے وے عشاء پڑھنے اللہ جنت دے وے ٹھنڈے پانی دے نال وضو کر کے تہجد پڑھنے اللہ جنت عطا کر دے وے تیری تے میری ایک ہی ڈیمانڈ ہے پاویں سردی ہووے تے پاویں گرمی ہووے اللہ اللہ تا کرنے ذکر تا کرنے قرآن تا پڑھنے جمعہ تا پڑھنے ایک ہی خواہش ہے اللہ جنت بھی دے وے جنت وچ سونے نبی دا گوانڈ بھی دے وے تے سونے نبی ہتھوں حوض کوثر دا پانی بھی دے وے کیوں بھی یہ ہوئی ڈیمانڈ ہے تے جے نبی تے درود نہ پڑھیے تے جنت جس نماز درود نہیں ہو نماز نہیں جس جنازہ بھی درود نہیں ہو جنازہ بھی نہیں تے درود پڑھنا چاہیے رج رج کے تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث سونے نبی نے فرمایا جامع صغیر اندر حدیث موجود ہے جڑا بندہ صبح دے ٹائم پڑھدا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد مکمل درود سونے نبی تے 10 مرتبہ پڑھ لیندا کتنی مرتبہ صرف 10 مرتبہ میں 1000 بار نہیں آکھیا 2000 بار نہیں میرے ویر 2-4 منٹ لگ دئی 10 مرتبہ جڑا بندہ سونے نبی تے درود صبح پڑھ لیندا ہے 10 مرتبہ شام نو پڑھ لیندا ہے میرے سونے نبی نے فرمایا اللہ پاک اس بندے تے 10 رحمتاں نازل کر دیندے 10 رحمتاں نازل کر دیندے نے اس واسطے گج کے درود پڑھیا کر زیادہ تو زیادہ درود پڑھیا کر کثرت دے نال درود پڑھیا کر آئیے سنیے پیار تے محبت دیاں باتاں جامع صغیر اندر حدیث موجود ہے کل دعاء محجوب حتی یصلی علی نبی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی دعا وچ نبی تے درود نہیں پڑھیا جاندا جو کچھ مرضیوں دے وچ پڑھ لے پیارے پیغمبر نے فرمایا جس دعا دے اندر میرے تے درود نہیں پڑھیا جاندا دعا لٹکی رہندی ہے دعا قبول نہیں ہوندی
جس دعا وچ نبی تے درود نہ پڑھیا جائے وہ دعا اللہ قبول نہیں کر دے۔ اللہ نو سنے نبی نال اینا پیار ہے، اینی محبت ہے، جب تک نبی دا نام نہ لیا جائے دعا دے اندر دعا لٹکی رہندی، اڑی رہندی، قبول نہیں ہوندی۔ آئیے سنیے پیار تے محبت دیاں باتاں تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس مجلس دے اندر اللہ دا ذکر نہیں کیتا جاندا، جس مجلس دے اندر سونے نبی دے درود نہیں پڑھیا جاندا، پیارے پیغمبر نے فرمایا او جڑی مجلس قیامت والے دن گھاٹے دا سبب بن جائے گی، نقصان دین والی مجلس بن جائے گی۔ اس حدیث اندر فرمایا اللہ چاون تے انہوں معاف کر دین، چاون تے اللہ انہوں عذاب اندر مبتلا کر دین۔ اس واسطے میرے ویر تے میرے پائیو دکانداروں ڈیرے داروں بیٹھکا والے ہوں اگر 5-10 بیلی آ جاندے نے ایک حدیث ضرور پیش کر دیا کر، اللہ دا نام بھی لے لیا کر۔ اگر تیرے ڈیرے تے روزانہ بندے آندے نے، اگر تیری دکان تے روزانہ بیلی دوست بندے نے، اگر تیری دکان تے نبی دا نام نہ آیا، اگر تو دکان چ بیٹھ کے کوئی ذکر نہ کیتا، اللہ دی قسمیں سنے نبی دی حدیث پیش کر رہے ہیں وہ تیری ڈیلی دی مجلس قیامت ویل دن گھاٹے دا سبب بن جائے گی۔ وہ تیری مجلس تینوں جہنم دا بالن نہ بنا دے وے، چاہے اللہ عذاب دے دیون، چاہے اللہ تینوں معاف کر دیون، وہ تے مرضی اللہ پاک دیئے۔ آئیے دھیان کریے تے توجہ کریے تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث جامع ترمذی دے اندر موجود ہے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں، ادھر دھیان کرو میرے والے دیکھو، کیمرے والے نہیں دھیان کرنا، حدیث میں بڑی توڑے سامنے پیاری پیش کرنا چاہنا۔ یہ حدیث سن کے تیرے سکون تیرے دل نو سکون مل جائے گا، چین مل جائے گا، اطمینان مل جائے گا۔ سونے نبی دے سونے صحابی کہندے نے ابی بن کعب اللہ دے نبی جی جدوں دی توڑے کولوں درود پاک دی فضیلت سنیے میرا دل کردا میں توڑے تے زیادہ تو زیادہ درود پڑھاں، کثرت دے نال درود پڑھاں۔ اللہ دے نبی جی مینوں دس دے وہ توڑے تے کنا کو درود پڑھاں، مینوں دس دے وہ میں توڑے تے کنا کو درود پڑھاں۔ پیارے پیغمبر نے فرمایا ما اشیتا، اے میرے پیارے صحابی جنہ کو تیرا دل کرے، جنہ کو تیرا جی کرے انہاں کو درود پڑھ لیا کر۔ اللہ دے نبی جی اپنے ٹائم ٹیبل دے وچوں چوتھا حصہ توڑے دے درود پڑھاں گا۔ سونے نبی فرماندے نے جنہ پڑھ لوے تیری مرضی، جنہ جی کرے، اگر زیادہ کر لوے تیرے واسطے بڑا بہتری، اگر زیادہ کر لوے تیرے واسطے بڑی حدیث سمجھن والی ہو، پورے جمعہ دا خلاصہ، اگر زیادہ کر لوے بڑا بہتری۔ اللہ دے نبی جی اپنے ٹائم ٹیبل دے وچوں ادھا وقت درود پڑھاں گا، ادھا ٹائم باقی کام کراں گا۔ سونے نبی فرماندے نے ما شیتا جنہ کو تیرا دل کردا مرضی تیری ہے، وہ اگر زیادہ کر لویں سودا بڑا مضبوطی، کام بڑا چنگائی، بیڑے پار ہو جان گے۔ اللہ دے نبی جی اگر تسی انج کہندے جی سودا چنگا ہے زیادہ پڑھاں گا تے بہتر ہوئے گا۔ اللہ دے نبی جی جے تسی کہہ دیتا ہے سارا ٹائم توڑے دے درود ہی پڑھدا رہاں گا، باقی کم سارے چھڑ دیواں گا، زیادہ تو زیادہ کثرت نال درود پڑھاں گا، درود یا چھلا پا دیواں گا۔ میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمینہ دے در یتیم نے فرمایا اگر تو سارا وقت میرے تے درود پڑھیں گا اللہ تیرے غم بھی دور کر دیں گے۔ اگر کوئی دکھی بیٹھا ہے، غم زدہ بیٹھا ہے، توجہ میری طرف کرے، سونے نبی نے فرمایا اگر تو سارا وقت میرے تے درود پڑھیں گا اللہ تیرے غم بھی دور کر دیں گے، اللہ تیرے دکھ بھی دور کر دیں گے، اللہ تیری زندگی دے سارے گناہ بھی معاف کر دیں گے۔ جے اجے سمجھ نہیں آئی اگلی حدیث سن، تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مسند احمد اندر حدیث موجود ہے، اذن یکفیک اللہ
اذن یکفی کلا تبارک و تعالی ما اہمک من دنیا کا و آخرتی کا. اگر تو سارا دن میرے دے درود پڑھیں گا اللہ تیرے دنیا دے غم بھی دور کر دیں گے آخرت دے غم بھی دور کر دیں گے. پہلی حدیث کلی دنیا دی گل ہے. فرمایا اگر تو سارا دن درود پڑھیں گا تیرے دنیا دے غم بھی دور کر دیواں گا دنیا دیا پریشانیاں بھی دور کر دیواں گا. او میرے پیارے صاحبی آخر دا جدو ٹائم آوے گا تیرے تے ادو بھی کوئی غم نہیں ہوئے گا. پھر میں بات نو ختم کرا موضوع بڑا لمبا ہے ادھر دھیان کرو توجہ کرو توڑے ذوق تے شوق دی بات کرا. سونے نبی دا سونا نام جی دے وچ تین میماں کنیاں میماں نے پہلے دو ہوندیاں سی ہن تین ہو گیا نے. قاری صاحب نے پوچھو انہاں نو گرامر جنجا وچ بچے مدرسے دے بیٹھے نے محمد ایک میم لکی ہوئی ہے محمد جتھے شد لگی نا تین ڈنڈیاں والی میماں تین نے کنیاں میماں نے کیوں بھی تسی کہنا قاری صاحب اینڈ تے بھی نواں کٹا کھول چھڑیا جی. سونے نبی دا سونا نام جد وچ تین میماں اسی پڑھ دے درود سلام جد وچ تین میماں مل کے پڑھ لو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. مکے والدائیاں دوڑیاں آیاں اسی سونے نو ویکھنے آیاں آکے اونا نے گلہ سنایا آکے اونا نے گلہ سنایا ہوندہ ذکر جندہ صبح شام جد وچ تین میماں. سونے نبی دا سونا نام جد وچ تین میماں اسی پڑھ دے درود سلام جد وچ تین میماں صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. مکے وال سورج چمک دا آیا آکے سارے جگ نو جگایا شرک و بدعت نو جڑت مکایا شرک و بدعت نو جڑت مکایا کیتا ذکر خدا دا سرعام جد وچ تین میماں. سونے نبی دا سونا نام جد وچ تین میماں اسی پڑھ دے درود سلام جد وچ تین میماں. سارے نام نبی دے سونے ایک دوجے تو ود من مونے محمد احمد صلی اللہ علیہ وسلم. سارے نام نبی دے سونے ایک دوجے تو ود من مونے سارے حشر نو اس ول ہونے سارے حشر نو اس ول ہونے. پین کوثر دا او دے ہتھوں جام جد وچ تین میماں. سونے نبی دا سونا نام جد وچ تین میماں. آخر تے سونے نو بنایا سب تو وڈا مقام تے گل مکن لگی آخر تے سونے نو بنایا نالے سیر فلکاں دا کرایا. آخر تے سونے نو بنایا نالے سیر فلکاں دا کرایا. سارے نبیاں تو اکھوایا سارے نبیاں تو اکھوایا. سب پڑھ لو اس دا کلام جد وچ تین میماں. اللہ دے کول دعائے جو کچھ بیان کیتا اللہ پاک میرے سمیت عمل دی توفیق نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.